میرے دوستو، بیلیو تے بزرگو، جی آر سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی سلام عرض کردا اے۔ جی آر سٹوڈیو تہاڈے لئی پنجاب دی انکھیلی دھرتی دے انکھاں والے پتر تے سورمیاں دیاں کہانیاں، داستاناں تے قصے پیش کردا رہندا اے۔ جی ہاں میرے دوستو، ساڈی اج دی داستان دا ناں اے داستان جٹ تے تیلی۔ تے اس داستان دی فرمائش کردے نیں ساہیوال چوتھی پل توں قاسم علی تے کالے والا چیمہ توں فرمائش کردے نیں ذکاء اللہ چیمہ تے سمندری 202 توں شمشیر تتلا، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، بابا بشیر احمد پنج چک کلاں توں تے پنڈ کالوکے توں مرزا کرامت بیگ۔ تے آؤنے آں ہن اسیں اج دی داستان ولے۔ بھئی راجیاں مہاراجیاں دا زمانہ سی، اودوں تیل کوہلو اگے ڈھگے جوڑ کے کڈھدے سن۔ اج کتے نہ کتے کوہلو ہین، پر بہت گھٹ۔ خیر، تیلی کول اک جٹ آیا تے کہن لگا، مینوں چوانی دا تیل دے۔ اوہنے کولی اگانہہ کیتی، تیلی نے چوانی دا تیل کولی وچ پا دتا۔ تیلی نے تازہ حقہ دھریا سی، جٹ وی بہہ کے حقہ چھکن لگ پیا۔ کولی جٹ نے بھوئیں تے رکھ دتی۔ ڈھگا جدوں اگلا گیڑا آیا، اوہدا پیر کولی تے آ گیا تے کولی مودھی ہو گئی۔ تیل سارا رڑھ گیا۔ جٹ نے تیلی نوں آکھیا، وئی تیرے ڈھگے میرا تیل روڑھیا اے تے مینوں ایہدے بدلے تیل دے۔ تیلی کہن لگا، وئی پیسے ہور دیویں گا تے تیل ملے گا۔ جٹ نے جدوں اصرار کیتا تے تیلی آکھن لگا، چنگا ہویا تیل رڑھ گیا، تیرے سر توں بلا ٹل گئی۔ جٹ کھچرا سی، اوہنے آکھیا، تیلی نال وی نبڑ لینا۔ نال ای تیلی نے تیل دا پیپا اگ تے دھریا سی، اوہنے ڈنڈکے دی ہجھ دے کے اوہ پیپا الٹا کر دتا۔ تیلی نوں تے جیویں اگ لگ گئی۔ وئی جٹ نے کی کیتا اے؟ میرا سارا تیل روڑھ سٹیا سو۔ اوہ جٹ دے گل پے گیا، وئی توں میرا سارا تیل روڑھ دتا اے تے ایہدے وی پیسے توں دے۔ جٹ آکھن لگا، مینوں تے اج پتہ لگا سی وئی تیل رڑھن نال بلاواں ٹلدیاں نیں۔ میں تیرا بھلا کیتا، وئی توں تے تیل اپنے آپ روڑھنا نہیں تے نہ تیریاں بلاواں ٹلنیاں نیں۔ کیوں نہ میں تیریاں ساریاں بلاواں ٹال دیاں، اس واسطے میں تیرا تیل روڑھ دتا اے۔ تیلی کہن لگا، میں راجے دے دربار جا کے تیرے تے کیس کراں گا۔ جٹ کہن لگا، چل وئی، میں وی تیرے نال ای چلنا۔ اوہ کیویں راجے دے دربار وچ جاندے نیں، ایہہ تہانوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے ایتھے شاعر نذیر سلطانی کی لکھدے نیں۔ او تیلی دے کول جٹ وی آیا، آکھے تیل دے مینوں، جیہدی قیمت اک چوانی، میں دیاں گا تینوں، میں دیاں گا تینوں۔ تیلی اوہدی کولی دے وچ، تیلی اوہدی کولی دے وچ تیل سی یارو پایا، کول سی رکھیا حقہ اوہنے تازہ یار بھایا، تازہ یار بھایا۔ پونجھے کولی رکھی جٹ نے، او، پونجھے کولی رکھی جٹ نے، حقہ چھکن لگا۔ تیل کولی دا سارا رڑھیا، لنگھیا جدوں ڈھگا، لنگھیا جدوں ڈھگا۔ کہن لگا وئی جٹ تیلی نوں، کہن لگا وئی جٹ تیلی نوں، تیل دیویں ہن مینوں، ڈھگے روڑھیا تیل میرا، ایہہ جرمانہ تینوں، ایہہ جرمانہ تینوں۔ تیلی آکھے میں نہیں دینا، ہو، تیلی آکھے میں نہیں دینا، کر لے جو توں کرنا۔ اگے دا اتے پیر سیایا، نہیں جرمانہ بھرنا، نہیں جرمانہ بھرنا۔ جٹ نے اک شرارت سوچی، جٹ نے اک شرارت سوچی، تیل پیا سی کڑھدا۔ پیپا رکھیا اگ دے اتے، پیا ابالے چڑھدا، پیا ابالے چڑھدا۔ ہنجھ ماری اوہنوں ڈنڈکے دی تے، ہنجھ ماری اوہنوں ڈنڈکے دی تے، تیل رڑھیا سارا۔ روون پٹن اوتھے لگا، پاؤندا یارو ہاڑا، پاؤندا یارو ہاڑا۔ میں کراں گا کیس تیرے تے، ہو، میں کراں گا کیس تیرے تے راجے دے دربارے۔ جا کے آکھاں گا میں اوہنوں ایہہ نقصان دے بارے، ایہہ نقصان دے بارے۔ دوویں ٹر پئے راجے ولے، دوویں ٹر پئے راجے ولے، بنی مصیبت بھاری۔ بھکھا ڈھڈوں جٹ سی یارو، کیتی اوس ملکاری۔ میرے دوستو، جدوں جٹ نوں راہ وچ بھکھ لگی تے اوتھے اک بندہ مٹھیائی دا تھال رکھ کے بیٹھا سی تے مکھیاں جھلن ڈیا سی۔ جٹ نے اوہدیاں اکھاں اگے دو چار واری ہتھ ہلایا۔ اوہ بندہ کہن لگا، "اوئے میں کوئی انھا واں؟" جٹ کہن لگا، "جے توں انھا نہیں تے فیر مٹھیائی کھاندا کیوں نہیں؟" اوہنے کہیا، "آپے کھا کے میں اجڑنا اے؟" جٹ چھیتی نال پیا تے ساری مٹھیائی چک کے کھا گیا۔ اوہ بندہ کہن لگا، "پیسے کڈھ۔" جٹ کہن لگا، "کاہدے پیسے؟ نالے میں تینوں اجڑن توں بچا لیا اے، نالے ہن پیسے منگنا پیا ایں۔" اوہ بندہ کہن لگا، "میں راجے کول جا کے تیرے تے کیس کراں گا۔" جٹ کہن لگا، "ایہہ وی میرے تے کیس کرن جا رہیا اے، توں وی آ جا، توں وی شوق پورا کر لے۔" اوہ تنوں راجے دے دربار ول ٹر پئے۔ جدوں دربار کول پہنچے، اوتھے اک مائی دربار چوں نکل رہی سی تے اوہ اپنے ہتھاں وچ اک لال بھڑکاؤندی جا رہی سی۔ جٹ اوہنوں پچھن لگا، "مائی، ایہہ تیرے ہتھ وچ کی اے؟" مائی سڑ کے بولی، "موہرا، جیہنوں کھا کے بندہ مر جاندا اے۔" جٹ نے اوہدے ہتھ چوں لال پھڑ کے منہ وچ پا لیا۔ مائی آکھن لگی، "ایہہ توں کی کیتا اے؟ میں راجے کول جا کے تیری شکایت کراں گی۔" جٹ کہن لگا، "اسیں وی اوتھے ای چلے آں، توں وی آ جا ساڈے نال۔ ایہناں دوواں نے وی میرے تے کیس کرنا اے، توں وی شوق پورا کر۔" مائی وی اوہناں دے نال دربار دے وچ چلی گئی۔ جدوں دربار وچ پہنچے تے راجے نے پچھیا، "آؤ بھئی، کیویں آئے او؟ تے تیلی کی کہندا اے تے راجا کیویں انصاف کردا اے؟" گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے۔ تے ایتھے شاعر نذیر سلطانی کی لکھدا اے۔ آکھن لگا تیلی اوتھے، آکھن لگا تیلی اوتھے، تیل میرا جٹ روڑھے۔ پیسے منگاں ایہدے کولوں، ایہہ نہ دیندا توڑے، ایہہ نہ دیندا توڑے۔ کہندا راجا گل سنا ہاں، کہندا راجا گل سنا ہاں، جٹا توں اج پوری۔ تیل روڑھے تیلی دا توں، کی تیری مجبوری، کی تیری مجبوری۔ آکھن لگا جٹ جی راجا، ہو، آکھن لگا جٹ جی راجا۔ جٹ جی راجا گل کیتی ادھوری، میں سناواں گل تہانوں جیہڑی ہوئی پوری، جیہڑی ہوئی پوری۔ ڈھگے دے ٹھڈا مار کے، ڈھگے دے ٹھڈا مار کے کولی کیتی مودی۔ تیل میرا اے سارا رڑھیا، گل کرے اے کھوہ دی، گل کرے اے کھوہ دی۔ ایہنے آکھیا تیل جو رڑھیا، ایہنے آکھیا تیل جو رڑھیا، ٹلی بلا اے تیری، ٹلی بلا اے تیری۔ میں بلاواں ایہدیاں ٹالاں، ایہہ خواہش اے میری، ایہہ خواہش اے میری۔ ڈنڈکا مار کے میں تاں راجا، ڈنڈکا مار کے میں تے راجا پیپا مودھا کیتا، پیپا مودھا کیتا۔ لکھ بلاواں اس توں ٹلیاں، کی برا میں کیتا، کی برا میں کیتا۔ میرے دوستو، مترو، بزرگو، جٹ دی ایہہ گل سن کے راجا مٹھیائی والے نوں پچھن لگا، دس ہاں بئی توں وی نال آیا ایں، تیرا جٹ نے کی گوایا اے؟ تے راجا کیویں پچھدا اے تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی ایتھے کی لکھدا اے۔ آکھن لگا راجا دس ہاں، ہو، آکھن لگا راجا دس ہاں، تیرا کی گوایا، تیرا کی گوایا، جیہدی خاطر توں وی ایہدے نال دربارے آیا، نال دربارے آیا۔ بندہ کہندا کھا مٹھیائی، بندہ کہندا کھا مٹھیائی، پیسے نہیں ایہہ دیندا۔ راجا جٹ دے منہ دے ولے یاروں رہیا سی ویہندا، یاروں رہیا سی ویہندا۔ کہن لگا جٹ راجا جی، کہن لگا جٹ راجا جی، اس گل نی پوری دسی۔ کھولے نہ کوئی گنڈھ ایہہ بندہ، ادھ چوں پھڑ کے رسی، ادھ چوں پھڑ کے رسی۔ میرے دوستو، جٹ راجے نوں کہن لگا، ایہہ بندہ مٹھیائی اگے رکھ کے بیٹھا سی، ایہنوں میں پچھیا، کھاندا کیوں نہیں؟ ایہنے کہیا، کھا کے میں اجڑنا اے۔ میں مٹھیائی کھا کے ایہنوں اجڑن توں بچایا حضور، ایہہ میرے تے کیس کرن ٹر پیا اے۔ گل تے ایہو ہوئی جناب، جیہدا گل گھٹو اگوں آنے کڈھدا اے۔ میں ایہدا بھلا کیتا، ایہنوں اجڑن توں بچایا تے ایہہ میرے تے کیس کرن آ گیا۔ راجا پچھن لگا، مائی، تیرا کی مقدمہ اے؟ مائی کہن لگی، جناب، جیہڑا تسیں مینوں لال دتا سی، ایہنے میرے کولوں کھوہ کے کھا لیا اے۔ راجا کہن لگا، دس وئی جٹا، توں کی کہنا ایں؟ جٹ کہن لگا، جناب، میں ایہنوں پچھیا، تیرے ہتھ وچ کی اے؟ ایہہ کہن لگی، موہرا، جیہنوں کھا کے بندہ مر جاندا اے۔ مینوں لگا ایہہ موہرا کھا کے مرن لگی اے تے میں چھیتی نال ایہدے کولوں کھوہ کے کھا لیا۔ میں سوچیا ایہہ میرے تے کیس کرن جان ڈہے نیں، پتہ نہیں راجا مینوں سزائے موت ای نہ دے دیوے۔ اوہدے ہتھوں مرن دی بجائے میں ایہہ موہرا کھا کے مر جانا، مائی دا بھلا ہو جائے گا۔ راجا کہن لگا، بئی تسیں تنوں جھوٹے تے جٹ سچا اے، لہٰذا ایہنوں بری کیتا جاندا اے۔ پر جٹ نوں کہیا، توں مائی نوں 8 آنے جرمانہ ادا کریں گا۔ جٹ نے وٹ کے راجے دے منہ تے چنڈ ماری تے فٹافٹ 1 روپیہ کڈھ کے راجے دے ہتھ تے رکھ دتا تے کہن لگا، 8 آنے تسیں چنڈ دے رکھ لؤ تے 8 آنے ایس مائی نوں دے دیو۔ راجا کہندا، جٹا، ایہہ کی بکواس کرنا ایں؟ جٹ کہن لگا، جی ایہناں دا قصور ایہہ سی، ایہناں نے ادھی ادھی گل سنائی تے تہاڈا قصور ایہہ وے، تساں وی ادھا انصاف کیتا۔ نقصان تے ایہناں دا وی ہویا سی۔ جرمانہ صرف مائی نوں دین دا کیہا، ایہدا مطلب ایہہ وے کہ انصاف کرن والا جیہدے تے مرضی رحم کرے تے جیہدے تے مرضی ظلم کرے۔ میرے دوستو، اس کہانی دا مقصد ایہہ وے، جتھے پورا انصاف نہ ہووے، اوہ راج کدی نہیں چل سکدا۔ ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں صادق بھٹی، لالا جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ اللہ بیلی، اللہ بیلی۔